جی محترم جج صاحبان دے فیصلے دے مطابق سفید جھنڈی دا اشارہ دور نمبر 14 جناب چوہدری ارشد نواز دریانا صاحب آپ تھوری جی محترم جج صاحبان دے فیصلے دے مطابق سفید جھنڈی دا اشارہ جی دور نمبر 11 جناب چوہدری جاوید اقبال کالو چک 100 میری آواز نہیں آ رہی جی محترم جج صاحبان دے فیصلے دے مطابق لال جھنڈی دا اشارہ دور نمبر 12 جناب چوہدری جاوید اقبال کالو جی محترم جج صاحبان دے فیصلے دے مطابق سفید جھنڈی دا اشارہ ڈور نمبر 10 جناب چوہدری بلال احمد چیمہ آفشک جمرہ ضلع فیصل آباد